نبی پاک فرما دینے کائنات دے لوگو یہ عبادت نو لازم پکڑ لونا میری امتیو ہر وقت دعا کریا کرونا اللہ دے سامنے رویا کرونا مشکلہ ٹل جاندیاں نے دعا نال پریشانیاں مک جاندیاں نے دعا نال بیٹے لب دے نے دعا نال بیٹیاں لب دیاں نے دعا نال اوے لوگو بندے دے بگڑے کام بھی سور جاندے نے دعا نال اللہ اکبر اللہ توجہ رکھنا درا بگڑے سارے کام بناوندا اللہ سارے آندھی گل بناوندا اللہ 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 بگڑے سارے کام بناوندا اللہ سارے آندھی گل بناوندا اللہ مینو یاد تو کر میں تینو یاد کراں مینو یاد تو کر میں تینو یاد کراں وچ قرآن دے خود فرماؤں اللہ سارے آندھی گل بناوندا اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين مختصر حمد و صلاۃ تو بعد ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے عزیز بھائیو اللہ تعالی دا نہایت ہی شکر ہے کہ جدی توفیق خاص نال اسی اج پھر اللہ دے گھر اندر جمع ہویا میں دعا کر رہا اللہ جتنے تسی ساتھی وقت لال تشریف لے کے آئے ہو اللہ تواڈے تمام ویرہ دا وقت لال آنا قبول فرمائے میرے محترم بھائیو جامع ترمذی دی روایت ہے نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدعاء مخ العبادہ دعا جڑیے وہ عبادت دا مغز ہے اور ایک دوسری حدیث اندر نبی پاک علیہ السلام نے فرمایا الدعاء هو العبادہ دعا ہی عبادت ہے اور جامع ترمذی دی ایک تیسری حدیث ہے نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لم یسأل اللہ جیڑا بندہ اللہ کو دعا نہیں مانگدا اللہ کو مانگدا نہیں اللہ اندے تے ناراض ہی نہیں ہوندے بلکہ اس بندے تے اللہ نو غصہ آ کہ اے میرے کو مانگدا ہی نہیں میرے کو سوال ہی نہیں کردا تو میرے محترم بھائیو سیدنا حضرت آدم علیہ السلام جدو اللہ دی زمین تے آئے تے سب تو پہلی جڑی ہدایت آئیے وہ دعا ہی دی شکل اندر آئی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اور ایسے طریقے نال حضرت موسیٰ علیہ السلام جدو کوہ طور تو واپس آئے نا تے آکے جڑا سب تو پہلا کام کیتا وہ دعا کیتی
رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی۔ تو میرے محترم بھائیوں، اگر سیرت طیبہ دا پورا مطالعہ کیتا جائے تے نتیجہ نکالنا مشکل نہیں کہ نبی پاک علیہ السلام دی پوری سیرت دا زندگی دا دوسرا نام دعا ہے، کہ نبی پاک علیہ السلام دی زندگی دا ایک بھی پہلو ایسا نہیں کہ جس پہلو دے اندر نبی پاک نے دعا نہ کیتی ہو۔ بستر تے لیٹن لگے نے تے لیٹن دی دعا، صبح بیدار ہوئے نے تے بیدار ہون تو بعد پھر دعا، اگر مسجد داخل ہون لگے نے تے داخل ہون لگے پھر دعا، اگر اے جڑی نماز ساری دعا ہی دعا، اور پھر مسجد چو باہر نکلے تو پھر نبی پاک علیہ السلام نے پھر دعا پڑھی، گھر چ داخل ہون دی دعا، گھر چو نکلن دی دعا، کھانا کھان تو پہلے دعا، پھر بعد وچ پھر دعا، اگر بھول جاؤ تے پھر دعا۔ تو یعنی کی پتہ لگدا ہے کہ نبی پاک علیہ السلام دی زندگی دا ہر پہلو دعا دے نال مزین ہے۔ تو میرے محترم بھائیوں، اے بھی تسی جان دے ہو کہ سارے مہینیاں جو افضل مہینہ پلا کون ہے؟ کیڑا مہینہ ہے؟ رمضان المبارک۔ تے ساریاں راتاں جو افضل رات لیلۃ القدر دی، تے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑا اس رات عبادت کردا ہے، یہ عبادت نو پا لیندا اس رات نو، تے 1000 مہینے دے برابر عبادت دا انہوں ثواب لبدا ہے۔ ہن تسی اندازہ کرو، 1000 مہینہ تقریباً 73 سال دے لگ بھگ بندی گا، تو ایڈی وڈی عبادت دا مقام پان واسے پتہ کرنا کیے دعا۔ سید البخاری چاہتا ہے ماں جی عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام کو لائیا محبوبہ اگر میں اس رات نو پالواں تے کی کرنا ہے؟ فرمایا دعا کرنی ہے، اللہم انکا عفو کریم تحب العفو۔ تو میرے محترم بھائیوں، کی پتہ لگدا ہے کہ دعا جڑی ہے انج کہہ لو کہ اسلام دا دوسرا نام ہی دعا ہے۔ اے قرآن پاک نا، قرآن پاک دا آغاز بھی دعا تو ہے۔ سورۃ الفاتحہ دے متعدد نام نے، اونا نامہ دے وچوں ایک سورۃ الفاتحہ دا نام الدعا ہے۔ لیکن افسوس سی بات یہ ہے کہ اسی دعا چھڑ گئے ہیں، بلکہ میں تینج کہاں گا میرے محترم بھائیوں، جتنے تسی وقت نہ لا کے بیٹھے ہو، بڑی خوشی دی گل ہے، میں تواڈے واسطے بھی دعا کرنا اللہ تواڈیاں تمام پریشانیاں دور کر دے۔ بلکہ میں تینج کہاں گا کہ انسان دا قابل اعتماد اگر کوئی ہتھیار ہے تو وہ دعا ہے۔ جتھے کوئی چیز کام نہیں آندی، برود جواب دے جاندہ ہے، ٹینک جواب دے جاندے نے، اوتھے اگر کام آندی ہے تو انسان دی دعا کام آندی۔ لیکن افسوس کی بات یہ ہے کہ سانو پریشانی دے وقت ایم پی اے یاد آدھا ہے، ایس ایچ او یاد آدھا ہے، لیکن کدی رب دے سامنے رونا یاد نہیں ہے۔ تو دعا کرو اللہ سانو زیادہ تو زیادہ اپنے مالک دے سامنے دعا منگن دی توفیق عطا فرمائے۔ تو آج انشاءاللہ ایسے موضوع تے گفتگو ہوئے گی۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال، درود پڑھن نال بھی پریشانیاں مکدیاں نے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، اجے بھی نام سینے چ ٹھنڈ نہیں پئی، میں چاہنا تسی ایڈے شوق نال درود پڑھیا کرو، میرا دل کرے میں کھول کے تانوں قرآن سناواں۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم،
میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جہنم داخرین۔ فرمایا کائنات دے لوگو ایتھے آواز ٹھیک ہے وَقَالَ رَبُّكُمْ تواڈے رب نے آکھیا اے جنہیں تسی آ کر کے بیٹھے ہو میرے بزرگوں بھائیو سردی دے موسم اندر آئے ہو اللہ تعالیٰ تانوں پیغام دینا چاہندے نے وَقَالَ رَبُّكُمْ تہاڈے رب نے آکھیا ادعونی مینوں پکاریا کرو ادعونی میرے کلو سوال کریا کرو ادعونی میرے سامنے جھولیاں پھیلایا کرو ادعونی میرے سامنے رویا کرو حدیث پاک اندر آندے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو الدعاء ان الدعاء ينفع بما نزل ومما لم ينزل نبی پاک علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ دعا کر دائنا ہوندہ فائدہ کی ہوندے جدو بندہ اللہ دے سامنے رون لگ پہندے ہوندہ فائدہ اے ہوندہ ہے اللہ نے جو کچھ بندے نو دیتا ہے اللہ ہوندے وچ بھی برکت پا چھڑ دینے جدو بندہ دعا کر دائے جو کچھ اللہ نے بندے نو دینا ہوندہ ہے اللہ ہوندے وچ بھی برکت پا چھڑ دائے اللہ اکبر اللہ جو مل گیا ہے ان دی اندر بھی نفع تے جو ملنا ہے ان دی اندر بھی نفع کس نال دعا کرن نال اللہ دے سامنے جولیاں پھیلان نال رب دے سامنے رون نال اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اور نبی پاک علیہ السلام نے فرمایا نبی پاک فرما دے نے کائنات دے لوگوں یہ عبادت نو لازم پکڑ لونا میرے امتیو ہر وقت دعا کریا کرونا اللہ دے سامنے رویا کرونا مشکلہ ٹل جاندیاں نے دعا نال پریشانیاں مک جاندیاں نے دعا نال بیٹے لب دے نے دعا نال بیٹیاں لب دیاں نے دعا نال اوے لوگو بندے دے بگڑے کام بھی سور جاندے نے دعا نال اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا بگڑے سارے کام بناوندا اللہ سارے آندھی گل بناوندا اللہ بگڑے سارے کام کون بنا دائے گاج کے بولو ذرا اوے مشکلہ چو کون کڑ دائے اوے بگڑے سارے کام بنال والا کون ہے اللہ ہے اللہ اللہ بگڑے سارے کام بناوندا اللہ سارے آندھی گل بناوندا اللہ مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماؤندا اللہ سارے آندھی گل بناؤندا اللہ اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا ایک اور حدیث سے غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑی پیاری حدیث نبی پاک دی نبی پاک فرماتے نے ان ربکم حی کریم ان ربکم حی کریم فرمایا کائنات دے لوگو تہاڈا رب شرما والا ہے تہاڈا رب حیا والا ہے تہاڈے رب نو شرم آ جاندی ہے اوے شاہ کوٹ دے باسیو اللہ شرما جاندے نے جان دے ہو کدو شرما جاندہ ہے میرا مولا اللہ فرما دے نے جدو کوئی بندہ میرے سامنے ہاتھ پھیلاندہ ہے مینو شرما جاندی ہے میں خالی موڑا تے کیویں موڑا مینو کائنات دے رب نو شرما آ جاندیاں نے اے شاہ کوٹ دے باسیا کدی اس گل تے غور کیتا ہے اللہ نے اکھاں دتیاں نے بغیر مگن تو داند دے دیتے بغیر مگن تو ہاتھ عطا کیتے بغیر مگن تو پاؤں دے چھڑے بغیر مگن تو اللہ نے سر دے وال دیتے بغیر مگن تو دن پا دیتا بغیر مگن تو راتا پا چھڑیاں بغیر مگن تو پھالتے فروٹ دیتے بغیر مگن تو اے سوچتے سینا جڑا رب العالمین بغیر منگل تو اینا دو کچھ دیتی جا رہے آئے جدو تم مانگ لیں گا میرا رب تینو کی دے چھڑے گا کدی اس گالتے غور کیتا ہے اللہ نے بغیر منگل تو کنا کچھ عطا کیتا ہے اللہ کتنا مہربان ہے جڑا بغیر منگن تو انہا کچھ دیندہ پہ ہے جدو تو دعا کریں گا رب تینو کی دے گا اللہ جی کی دیو گے فرمایا میرے دربار اندر آ میتھو دعا مانگ اللہ جی کی دیو گے فرمایا 70 سال دے گناہ کر کے آ میں معاف ہی نہیں کرانگا بلکہ نیکیاں میں شامل کر چھڑا سبحان اللہ کی شان مالک اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا کڈی عظمت والا میرا رب العالمین تائیں تے صداواں لگ رہیاں نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین فرمایا دعا منگیا کرو نا اللہ اکبر اللہ ایک ہوندے دعا منگنا ایک ہوندے دعا لینا ایک ہوندے دعا منگنا ایک ہوندے دعا لینا دعا کریا بھی کر تے دعاواں لیا بھی کر دعا کرنی بھی چاہی دیئے دعاواں لینیاں بھی چاہی دیاں نے اللہ اکبر اللہ تسی آکھو گے ایک کڑا موضوع دعا کندی لینی چاہی دیئے میں تو انہوں یہ بھی دساں دعا کریا بھی کر تے دعا لیا بھی کر اللہ اکبر اللہ سب تو پہلا میں تینوں چھوٹی دی عمر دی اندر ایک وصیت نصیحت کرانگا پھر سونے سب تو پہلا اپنے بڑھے ماں باپ کو دعاواں لیا کر اپنی امی جی دیاں دعاواں لیا کر اپنے بڑھے باپ دیاں دعاواں لیا کر اور میں منبر تے کھلو کے کہنا پیاوا اللہ دی قسمیں جنی پاور اپنے ماں باپ دی دعا وچ رکھیے انی پاور کی تو بھی نہیں لب دی انی پاور کی تھے شاید اندر بھی نہیں دی
اللہ اکبر ایک امام گزرے نے حضرت بکی بن مخلد رحمت اللہ علیہ انہاں دے کول ایک عورت آئی ہے روندی پئی ہے بڑی پریشان ہے جا کے جناب ترلے کرن لگ پئی آندی امام جی اللہ دے ولیاں میری گل سننا میں تیرے کول ایک فریاد لے کے آئی ہوں میں دل دا دکھڑا تیرے سامنے بیان کرنا ہے جی جی بی بی بیان کرنا کہنے لگی امام جی گل لینجے میرا ایک کوئی بیٹا ہے تے کافران دی جیل دے اندر ہے غیر مسلمانے پکڑ لے آئے مینو دینے میں سکون نہیں آندہ رات بھی سکون نہیں آندہ مینو تے نیند نہیں آندی اپنے بیٹے تو بغیر پتہ نہیں کس حالت دی اندر ہوئے گا اللہ اکبر اللہ تے کائنات دے لوگو حضرت امام بکی بن مخلد مسکرا پہ مسکران لگ پہ فرمایا بی بی بیٹا تیرا ہی ہے فرمایا جی جی بیٹا میرا ہی ہے ماں تو ہے جی جی ماں میں یہاں فرما دینے بی بی گل سن ماں تو ہے دعا میں کرا ماں تمہیں دعا میں کرا اللہ اللہ تے بی بی کہن لگی عورت کہن لگی آندھی امام جی میں بڑی پریشان ہاں جگو تواڈی گل دی مینوں سمجھ نہیں آئی امام صاحب فرما دینے بی بی گل سننا جا کے خود دعا کر میں اللہ دا ولی کہہ رہا ہاں جنی طاقت تیری دعا اندر ہے میریاں دعاواں کچھ نہیں کر دیا ماں دی دعا اندر اللہ نے بڑی پاور رکھی ہے بی بی چلی گئی جا کے دعاواں کرنیاں شروع کر دیتیاں کافی دن گزر گئے کافی مہینیاں تو بعد عورت واپس آئی ہے نال اندہ بیٹا بھی ہے اللہ اکبر تے امام بکی بھی مخلد بیٹھے ہوئے نے فرمایا بی بی یہی بیٹا ہے جی جی یہ میرا پتر جڑا کافران دی جیل دی اندر سی اللہ پاک میرے ہائیاں دے دیتیاں فرمایا بی بی گل تے سنانا کی بنیا او بیٹا بولیا یعنی جوان بولیا کہنے لگا امام جی گل سلندرے وے جدو میں واپس آیا ہاں میں اپنی ماں دے کولوں پوچھیا تو کیڑے کیڑے وقت دعاواں کر دی رہی ہیں مینوں وقت دسیا کہنے لگا امام جی مینوں اللہ دی قسم ہے جس وقت میری ماں نے دعا کیتی ہے اسے وقت میریاں بیڑیاں پہ کھل گئیاں نے میریاں بیڑیاں پہ ٹوٹ گئیاں سن اللہ اکبر یعنی او ہو جاندے جو بندہ سوچ بھی نہیں سکدا ماں دی دعا اندر اتنی پاور ہے باپ دی دعا اندر اتنی طاقت ہے میں اپنی آنکھاں نال ایک واقعہ پڑھیا جدے دا ایک جوان اللہ اکبر اللہ جناب کم کر دریا دے اندر جدے دے اندر واپس آندا ہے با فوت ہو گیا تے ماں زندہ ہے اللہ ماں نو بھی سعودیہ دے اندر لے گیا اندیاں خدمتاں کرن لگ پیا ڈیوٹی کردا ہے جدو تنخواہ مل جاندی ہے تے لیا کے اپنی ماں نو پکڑا دیندا ہے لو امی جی اے میں تہاڈا خرچہ ہے اے میں تنخواہ لے کے آیا ہاں اللہ اکبر اسی سمجھنے عام اگر اپنی ماں باپ نو سارا کچھ دس دیاں گے تے ساڑھے ماں باپ سارا کچھ ہی کھا جان گے اے کملیا ایک گل یاد رکھ لے تے پلے بن لے جڑا باپ تیرا بڑھا ہو گیا ہے نا انہوں پیسیاں دی ضرورت نہیں انہوں تے تیریاں مسکراہٹاں دی ضرورت ہے انہوں تے تیریاں خوشیاں دی ضرورت ہے اللہ اکبر اللہ اس جوان دا جناب باپ فوت ہو گیا تے ماں زندہ ہے جناب مہینے بعد آندا ہے اپنی ماں نو مل کے جاندے واپس ڈیوٹی دے جتھے کم کردا ہے ایک دن انج ہویا واپس آیا اپنی ماں دے کول چھٹی دا دن گزاریا خدمتاں کیتیاں ماں دیاں خدمتاں کر کے واپس جان لگا ہے نا گاڑی وچ بیٹھیا تے گاڑی دوڑا دتی ہے رستے وچ نیند آ گئی اونگ آ گئی تے گاڑی لگی ہے جا کے کسے چیز نال ساری گاڑی تباہ ہو گئی اگ لگ گئی لوگ دوڑے نے انہاں کیا
پکڑو تے سینا سارے بندے مر گئے ہونگے ایک بندہ بھی نہیں بچیا ہونا جو حالت نظر آ رہی ہے ساری گاڑی تباہ ہو چکی ہے اللہ اکبر اللہ انہیں جلدی جلدی آگ بجان دی کوشش کی تینا تے جدو دروازہ کھولیا اس جوان دا ایک وال تک نہیں سڑیا اس جوان نو خراش تک نہیں آئی لوگ کہیں دینے جوانا آج تیریاں نمازاں کام آ گئیاں نے آج تیرے صدقے کام آ گئے نے آج تیریاں نیکیاں کام آ گئیاں نے جوان رو کے کہندائے اور میریاں نیکیاں کام نہیں آئیاں میری ماں دیاں دعاواں کام آ گئیاں نے میری ماں دیاں دعاواں کام آ گئیاں نے اللہ اکبر اللہ پھر سونے سب تو پہلے نمبر تے اپنے ابو تے امی دیاں دعاواں لیا کر اپنی ماں دا دل ٹھاریا کر خوشیاں وکھا اور میں تانوں اپنے ایک تجربے دی گل کراں مینوں جدوں بھی پریشانی ہوندی ہے اللہ دی قسم میں اپنی ماں نو دعا واسطے کہنا وا مینوں لمبے لمبے سفراں تو بھی ڈر نہیں لگدا جدوں میری ماں میرے واسطے دعا کر دیندی ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا ایویں تے کسے دل والے نے نہیں آکھیا باپ سیران دے میاں تاج نے ہوندے آتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا آتے کون کرے رکھوالی اللہ اکبر فرمایا وقال ربکم ادعونی استجب لکم پہلے نمبر تے اپنے ماں باپ کو دعاواں لیا کر تے نمبر 2 یتیماں کو دعاواں لیا کر کمزور لوگاں کو دعاواں لیا کر ماڑے ماڑے بندیاں کو دعاواں لیا کر اے جنہاں نو تو کمزور سمجھنا ہے انہاں نو کمزور نہ سمجھیا کر انہاں نو ماڑا نہ سمجھیا کر لیکن اللہ دے ہاں اس غریب بندے دی ایڈی شان ہوندی ہے اگر وہی بندہ ہاتھ چوک کے کہہ دے وے اللہ سونیا تینوں قسم یا کم انج کرنا ہے میرے نبی نے فرمایا اللہ اس بندے دیاں قسماں بھی پوریاں کر چھڑ دینے فرمایا بعض کا تو ہمیں انجی لگ ہے اے بندے دی تے شان ہی کوئی نہیں اگر اوہی بندہ کہہ دے نا اللہ تینوں قسم ہے آگ کام انجی کرنا ہے اللہ فرمان دینے میرے بندیاں تو کہہ چھڑیا میں انجی کران گا ایک کام انجی ہوئے گا ماڑے بندیاں کلو دعاواں لینیاں اے بزرگاں کلو میں انہوں نام ایک عالم دین نے گل سنائی کہنے لگے میں گیا حج تے میں ایک بڑھی جی اماں اتھے ملی تے جناب وہ بڑی پریشان سی بھوک بیچاری نو لگی تے رولی پھرے میں اندے قریب گیا میں کہا اماں جی خیر ہے کیویں پریشان ہو اللہ اکبر تے میں کہا مینوں دسو کی مسئلہ ہے کہنے لگی بیٹا میں بڑی پریشان ہوں مینوں کافی دنہ تو اپنا ہوٹل نہیں لبدا پیا میں بڑی پریشان ہوں بھوک لگی ہو سمانو فرماندے نے مینوں کھانا کھلایا پانی پلایا اپنی گاڑی وچ بٹھا کے تے لے گیا کڑا جڑا بنیا ہوندا ہے ہوندے تے ہوٹل دا نام پتہ میں جناب پڑھ لیا تے منوں لے کے چلا گیا تے جناب ہوٹل دے سامنے اتار دیتا اماں نو جدوں اتاریا نا تے اماں نالے مسکرا رہی ہے تے نالے دعاواں دیندی پئی ہے میں آکھیا ماں کوئی مینوں دعا دینا مینوں پتہ لگے تسی کی دعاواں کر دے پئے ہو اماں نالے جاندی پئی ہے تے نالے کہندی ہے پترا اللہ ہر سال تینوں بلائی رکھے بلائی رکھے بلائی رکھے فرماندے نے لوگو اماں کہندی ٹر گئی آج سجاد فرماندے نے مینوں 25 سال ہو گئے نے ہر سال ہی اللہ مینوں بلائی جا رہے آئے پھر سونے کمزور لوگاں دیاں دعاواں لیا کر بڑھے بندیاں دیاں دعاواں لیا کر تھوڑا جا کے چلیے ذرا نمبر 3 مدرسے دے بچیاں کلو دعاواں لیا کر جڑے قرآن پڑھن والے نے جڑے سارا دن نبی پاک دیاں حدیثاں پڑھن والے نے اپنا گھر بار چھڑ کے آ جاندے نے اللہ دے دین دی خاطر انہاں بچیاں دیاں دعاواں لیا کر میرے نبی کلو صحابہ دعاواں لیا کر دے سن پتہ نہیں کی کچھ کریا کر دے سن دعاواں لین دی خاطر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے ایک صحابی نے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کائنات دے لوگو میں ایک رات اپنی خالہ دے گھر اندر گزاری ہے آپ دی خالہ دا نام میمونہ ہے میرے نبی دی بیوی لگ دی حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ اس رشتے دے اندر حضرت ابن عباس نبی پاک خالو لگ دینے فرماندے نے میں ایک دن نبی پاک علیہ السلام دے گھر اندر گزاری گئے ایک لمبا چارا گدہ ہے میرے نبی دا ایک کوئی بستر ہے میرے نبی کو ایک کوئی گدہ ہے میرے نبی دا حضرت میمونہ تے نبی پاک گدے دی لمبائی تے لیٹ گئے میں نبی پاک دے قدمہ دے وچ لیٹ گیا ماں فرماندے نے میری عمر چھوٹی ہے پر میں ویکھدا رہیا اللہ دے نبی رات دے ٹائم اٹھے نے اللہ دے محبوب پیغمبر نے وضو فرمایا ہے تے وضو فرما کے نبی پاک نے چاند رکھتا پڑیاں نے اللہ دے سامنے تہجد کہہ لو یا دعاواں منگیاں نبی پاک علیہ السلام نے فرماندے نے نبی پاک علیہ السلام دوبارہ کے لیٹ گئے تے میں اٹھیا میں گیا مشکیزے وال تے میں دیکھیا مشکیزے چو پانی ختم ہو چکی ہے میرے دل اندر خیال آیا نبی پاک علیہ السلام دوبارہ اٹھن گے پانی دا مسئلہ بنے گا وضو دے کرنا ہے پانی لے آنا پے گا فرماندے نے میں مشکیزہ پکڑیا تے دوروں جا کے کسی جگہ تو پانی لیا کے دوبارہ رکھ دیتا نبی پاک علیہ السلام صبح سویرے اٹھے نے فجر دی نماز واسطے تے نبی پاک نے مشکیزے وچ پانی ویکھیا تے نبی پاک حیران ہو گئے فرمایا میمونہ گل سننا میں راتی وضو کیتا تے پانی تے مک گیا سی اے پانی کتھوں آیا ہے یہ حضرت میمونہ فرماندیاں نے محبوب اے چھوٹے جے بچے عبداللہ بن عباس سے پانی لے کے آندا ہے تے نبی پاک بڑے خوش ہوئے تے نبی پاک نے ہاتھ چک لے نبی پاک فرماندے نے اللہم فقہ فی الدین اللہ ابن عباس نو دین دا کاری تے مبلغ بنا دے فرماندے نے لوگو نبی پاک نے دعا کیتی ہے تاریخ گواہے حضرت ابن عباس 12 سال دی عمر دے اندر مفسر قرآن بن گئے نے 12 سال دی عمر دے اندر قرآن دے کاری بھی بن گئے تے حضرت عمر دا دور آیا نا حضرت ابن عباس آپ دے خاص مشیر ٹھہرے تے لوگاں کیا بچے نو اتنی عزت دے رہے ہو بچے نو مشیر بنا رہا فرمایا صحابیوں کٹھے ہو جاؤ سارے صحابہ کٹھے ہو گئے فرمایا میں نے سید دا شان نزول دسو اذا جاء نصر اللہ والفتح کسے صحابی نے کوشا کیا کسے نے کجا کیا فرمایا اٹھ بیٹا عبداللہ تو کھڑا ہونا 12 سال دی عمر ہے تے حضرت ابن عباس فرماندے نے عمر جی اے سورت نبی پاک دی وفات دی خبر بن کے آئی ہے صحابہ رو پے تے نالے کہندے نے نبی پاک دیاں دعاواں دا نتیجہ ہے نبی پاک دیاں دعاواں قبول ہو گئیاں نے تھوڑا جہا اگے چلیے ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جدو مکہ و مدینے دے اندر آئے نا ہجرت کر کے تے لوگ آ رہے نے تحفے لے کے آ رہے نے کوئی کچھ دے رہا ہے کوئی کچھ دے رہا ہے کوئی کچھ دے رہا ہے حضرت ام سلیم بھی آئیاں اپنا بیٹا حضرت انس بن مالک نو چکی ہے اجے چھوٹے جے بچے نے تے فرما دیا نے سونیا میں غریب دی عورتاں میرے کل کچھ نہیں میں تانوں تحفہ دے دیا اے چھوٹا جا بچہ انو رکھ لونا میرے نبی فرمان دے نے میں سلیم اس بچے دا میں کی کرنا ہے فرمایا محبوب رکھ لو توڑیاں جتیاں صاف کرے گا محبوب رکھ لو توڑا بسر بچھایا کرے گا محبوب رکھ لو توڑیاں خدمتاں کرے گا کائنات دے لوگو 10 سال اس بچے نے میرے نبی دیا خدمتاں کیتیاں 10 سالہ تو بعد حضرت ام سلیم نبی پاک علیہ السلام کو لائیا
محبوب میرے بیٹے نے تواڈیاں 10 سال خدمتاں کیتیاں نے. محبوب فرماندے نے ام سلیم کی چاہیے محبوبہ دعا چاہیے سونیا دعا چاہیے. کاش تینوں سمجھ آ جائے دعا دی کتنی اہمیت ہے. دعا نال کنے کم سور جاندے نے لکھاں تے کروڑاں نالوں قیمتی ہے دعا. اللہ اکبر میرے نبی نے دعا کی تھی اللہ انس سے مال وچ برکت پا دے اللہ اولاد وچ برکت پا دے اللہ انس سے مال و جان وچ برکت پا دے. حضرت انس فرماندے نے نبی پاک علیہ السلام نے دعا فرمائی ہے نا. اس تو بعد فرماندے نے لوگ بھی پہلیاں دی اندر کام کر دے نے میں بھی اپنی کھیتی باڑی کام کر دی میں بھی کام کرنا. لوگ بھی پانی لگا دے نے فصلہ نو میں بھی پانی لگانا وا. فرماندے نے لیکن فرق کے نائے نبی پاک دی دعا دا نتیجہ نکلے آئے. لوکاں دے باغ سال بچ ایک بری پھل دیندے نے نبی پاک دی دعا دی برکت میرا باغ سال وچ 2 بری پھل دے رہا ہے. اے نبی پاک دیا دعاواں دا نتیجہ ہے. ہن تسی سوچدے ہوگے اے تے صحابہ نو لبیاں دعاواں تے سانو کیویں لبن گی. اے تے نبی پاک دے صحابہ دعاواں لیندے رہے تے سانو کیویں لو بھی تسی بھی لے لو. میں تواڈے واسطے پھل لے کے آیا تسی بھی نبی پاک دیا دعاواں یاد کر لو دعاواں ملن گیا تانوں. اللہ اکبر. اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا ویر سونیا اسی بھی نبی پاک دیا دعاواں لے سکنے سانو بھی لب سکدیاں نے. تسی بھی بیٹھے ہو میریاں ماواں بہناں بھی بیٹھیاں نے نبی پاک علیہ السلام دیا دعاواں لے لو. نبی پاک نے فرمایا اے سنیا جی گل فرمایا رحم اللہ عبدن رحم اللہ عبدن صلی قبل العصر اربع. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ سونیا میں دعا کرنا وا اپنی امت دے انہاں لوکاں دے واسطے جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھ لیندا. کنیاں 4 رکھتا. نبی پاک فرماتے نے اللہ سونیا انہاں دے اپنی رحمت نازل فرما دے. تسی بھی دعاواں لے لونا. تھوڑا جا کے چلیے نبی پاک علیہ السلام نے فرمایا رحم اللہ قام من اللیل فصلی وایقظ امرأتا. نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اللہ سونیا اس بندے تے اپنی رحمتاں کر دے جڑا رات نو اٹھ دے طریقیاں دے اندر رات دا قیام کر دے. اگے بڑی پیاری گل کیتی نبی پاک نے فرمایا خود بھی قیام کردا اے اپنے گھر والیاں نو بھی اٹھاندا اے انہاں نو بھی کہندا نبی پاک اللہ دے سامنے رویا کرو نا. اللہ اکبر. تھوڑا جے اگے چلیے ذرا فرمایا رحم اللہ عبدن قال خیرا فغنیما او سکت عن سوء فسلیما. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ سونیا اس بندے تے اپنی رحمتاں کر دے جڑا زبان چو بولدا اے تے چنگا بولدا اے زبان چو کسے دی غیبت نہیں کردا زبان چو چگلیاں نہیں کردا زبان نال کسے دا دل نہیں دکھاندا. پھر سونیا اسی دعاواں لے سکنے آ. اور تھوڑا جے اگے چلیے ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا رحم اللہ عبدن اذا باء و اذا اشترى و اذا اقترى. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ سونیا ایسے بندے تے رحمتاں نازل فرما دینا جڑا خرید و فروخت کر دے دکان چلاندا ہے تے لوکاں نال نرمی والا معاملہ کر دے کوئی چیز لین واسطے آیا اخلاق نال پیش آندا ہے. اے کئیاں بندیاں دی عادت بن چکی ہے لڑائیاں شروع کر دیندے نے اپنی زبان چو گندیاں گانا شروع کر دیندے نے. پھر سونیا نبی پاک دیاں دعاواں لینا چاہنا ہے نا پھر تم یہ کام کریا کر لوگاں واسطے آسانیاں پیدا کریا کر اپنے واسطے آسانیاں پیدا کریا کر. تھوڑا جے اگے چلیے ذرا فرمایا رحم اللہ عبدن نظر اللہ سمیع مقالتی نظر اللہ سمیع مقالتی فوآہا
وَأَدَّهَا نبی پاک فرماندے نے اللہ سونیا جڑا بندہ پہلے میریاں حدیثاں سندا اے جننے تسی آ کر کے بیٹھے ہو نا پہلے نبی پاک دیاں باتاں سن دے ہو اگر تسی اگے پہنچاؤ گے نبی پاک دیاں دعاواں دے مستحق بن جاؤ گے نبی پاک نے فرمایا اللہ سونیا جڑا بندہ میری حدیث سنے پھر اگے پہنچا دے وے میں تیرا نبی دعا کرنا وا قیامت تک اوندا چہرہ چمکدا رکھی اے تسی بھی لے سکدے ہو نبی پاک دیاں دعاواں اور مینوں اللہ دی قسم ہے یہ آزاد اللہ نے علماء کرام نو دیتا ہے پہلے نبی پاک دیاں حدیثاں یاد کر دینے پھر تانوں سنا دینے تے تسی سارے دعاواں لے سکدے ہو نبی پاک دیاں حدیثاں اگے بیان کرو تہاڈے بھی چہرے اللہ چمکا دے گا اور مینوں اللہ دی قسم ہے کتنے تسی ساتھی بیٹھے ہو بڑیاں بڑیاں عمرہ والے میں تے ایک چھوٹی جی عمر دے اندر تجربہ کڑیا ہے کہ جننے بھی مشائخ علماء کرام اللہ دا دین پھیلان والے حدیثہ سنان والے جدوں بھی دنیا تو گئے نے چہرہ چمکدا لے کے گئے اے فیصلہ آباد دے اندر عظیم شخصیت مولانا عبدالحفیظ فیصلہ آبادی دنیا تو نہیں گئے چہرہ چمکتا لے کے گئے مولانا عبدالمنان نور پوری رحمت اللہ علیہ دنیا تو گئے چہرہ چمکتا لے کے گئے اور ڈاکٹر کہیں دے سان مولانا عبدالمنان نور پوری ایسی مرد دے اندر مبتلا ہے کہ جیڑا اس مرد دے اندر دنیا تو جاندہ ہے ان دا رنگ کالا ہو جاندہ ہے سیاہ ہو جاندہ ہے لیکن واحد مرید عبدالمنان نور پوری رحمت اللہ علیہ دنیا تو گئے نے اس مرد دی اندر تے چہرہ پھر بھی چمکدا پیا اے میرے نبی دی حدیث دی برکت ہے اے دعاواں دا نتیجہ ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا تسی بھی دعاواں لو نبی پاک دیاں دعاواں کریا بھی کر دعاواں لیا بھی کر فرمایا وقال ربکم ادعونی استجب لکم تھوڑا جا کے چلیے ذرا فرمایا میرے بندو میرے کلو منگیا کرو نا استجب لکم اے نہیں آکھیا میں تواڈیاں دعاواں نو قبول کراں گا بلکہ کی آکھیا استجب لکم میں تواڈے جواب بھی دیاں گا تو منگے گا میرا رب تیرے جواب دے گا اگے کیا کیا ان الذین یستکبرون عن عبادتی جڑا بندہ عبادت دی اندر تکبر کر دے بندے تسی سمجھدار بیٹھے ہو پہلے ذکر دعا دا پھر ذکر عبادت دا کی پتہ لگدا پیا دعا ہی عبادت ہے دعا ہی عبادت ہے تو اے بھی کہہ لین دے جڑا بندہ دعا نہیں مانگدا گویا اللہ دی عبادت ہی نہیں کردا جڑا بندہ دعا وچ تکبر کردا ہے انج کہہ لو اللہ دی عبادت وچ تکبر کردا ہے پھر انج کہہ لین دیو جڑا بندہ دعا وچ شرک کردا ہے اللہ دی عبادت وچ بھی شرک کردا ہے خالص منگیا کر اللہ کولوں ڈائریکٹ منگیا کر اے کئی بندے کہندے نے لو جی اللہ تے ساڑیاں سندا ہی کوئی نہیں دا پھر سونے رب سارے دی سندا ہے پر منگن دا انداز سونا ہونا چاہیے پر تیرے منگن دا فن ہونا چاہیے اللہ دے سامنے رون دا بل ہونا چاہیے اللہ اکبر اے دیکھو نا حضرت آدم پیغمبر نے منگیا اللہ کو خالص منگیا ڈائریکٹ منگیا فرمایا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین حضرت نوح پیغمبر نے خالص منگیا اللہ کو ڈائریکٹ منگیا رب انی مغلوب فانتصر حضرت موسیٰ پیغمبر نے ڈائریکٹ منگیا رب انی لما انزلت الی من خیر فقیر حضرت یوسف پیغمبر نے رب کو ڈائریکٹ منگیا ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض اے تے سارے اوپر والے نبی نے جنہ زمین تے اوپر کھلو کے رب کو ڈائریکٹ منگیا میں تینوں ایک نبی وکھاواں ہے بھی زمین دیا تیواں دی اندر پانی دیا تیواں دی اندر مچھلی دے پیٹ دی
اندر ڈائریکٹ منگدا پیا رب کولو منگدا فرمایا لا الہ الا انت سبحانک سبحانک انی کنت من الظالمین. سارے نبیاں نے کندے کولو منگیا؟ اللہ کولو ڈائریکٹ منگیا. اوے تمہیں ڈائریکٹ منگیا کر رب دے سامنے دعا کریا کر. اچھا میں نے یہ دسو ایک بندہ اللہ کولو مانگدا ہے, ایک بندہ جو ایتھے کھلو کے کہے علی حجویری رحمت اللہ تے میری مدد کر. ہن میں تانوں پوچھنا بھی ایتھوں لاہور کنے کلومیٹر ہونا پلا؟ کیوں بھائی تقریباً کنے 100 نا. ایک بندہ 100 کلومیٹر دوروں مانگدا پیا علی حجویری رحمت اللہ علیہ میری مدد کر. تے ایک رب کہہ رہا ہے میں تے شاہ رگ تو بھی نزدیک اوندے کولو نہیں مانگدا. اوے اوندے کولو منگیا کر, اوندے سامنے فریاد کریا کر. رب ہر وقت تیری سندا ہے, ہر لمحے تیری سندا ہے. اللہ اکبر. اللہ توجہ رکھنا ذرا. فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی. تھوڑا جا کے چلیے ذرا. اللہ اکبر. میں مختصر وقت دی اندر 5-2 منٹاں دی اندر میں تینوں دسنا چاہنا ویسے تے ہر وقت دی اللہ دعا قبول کر دے. جدوں منگے گا ہر وقت ہی رب سنے گا, لیکن کچھ محبوب نے وقت دیتے نے. انہاں وقتاں اندر جدوں بھی بندہ دعا کردا رب رد نہیں کریا کردا. سب تو پہلا وقت سن لو ذرا. نبی پاک نے فرمایا جدوں رات دا آخری حصہ شروع ہو جاندا ہے اللہ پاک آسمان دنیا تے آ جاندے نے. اللہ پاک ہاتھ پھیلا کے کہندے نے ہے کوئی منگن والا, ہے کوئی دعا کرن والا, میں دعاواں قبول کر لواں. نبی پاک فرماندے نے اس وقت دے اندر جدوں بندہ اللہ دے کولوں دعا کردا ہے اللہ اس بندے دی دعا نوں رد نہیں کریا کردا. نمبر 2 نبی پاک علیہ السلام نے فرمایا اذان تو لگ کے اقامت تک اے جنہ وقت ہے بڑی فضیلت والا وقت ہے. پھر سنیا اسی کی کرنے پہلے اذان سننے پھر کہنے کوئی گل نہیں ہونے چلی جانا ہے نا اجے تے 10 منٹ دا جناب فاصلہ پہ آئے, اجے تے 10 منٹ دا وقت پہ آئے, کوئی گل نہیں نماز پڑھی لینی ہے نا. نماز بھی گئی وقت بھی گیا سی, وقت نو ضائع کر دینے. نبی پاک علیہ السلام نے فرمایا اس وقت دی اندر جڑا بندہ بھی رب کولو دعا مانگدا ہے اللہ اس دعا نو رد نہیں کریا کردا. صحیح بخاری وچ آندا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا سجدے دی اندر سب تو زیادہ قریب بندہ اللہ دے سجدے وچ ہوندا ہے. بندہ جو بھی مانگدا ہے اللہ رد نہیں کردا. اے بھی وقت قبولیت دا ہے. تھوڑا جا کے چلیے ذرا. نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت سعد روایت فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بارش ہو رہی ہوئے نا, بارش آسمان تو آ رہی ہوئے نا, بندہ رب کولو جیڑی دعا کر دائے اللہ پوریاں کر چھڑ دے. اللہ اس بندے دی دعا نو رد نہیں کریا کردا. نبی پاک نے یہ بھی فرمایا جمعے والے دن ایک ایسی گھڑی ہے رب کدی بھی دعا رد نہیں کردا. اور یہ بھی فرمایا وہ وقت بڑا تھوڑا ہوندا ہے, او گھڑی بڑی مختصر ہوندی ہے. جڑا بندہ دعا کردا ہے اللہ ان دی دعا نو قبول فرمایا کردا ہے. تے نمبر 6 نبی پاک علیہ السلام نے فرمایا ماء زمزم لما شربا. میں دعا کرنا اللہ ایسے سال تانوں مکے بلا کے اللہ مینوں وی اللہ تہانوں وی زمزم پینا نصیب کر دے. اللہ سانو سارے انو مکہ وکھائے, اللہ زمزم پلائے مکے بلا کے. اللہ نبی پاک نے فرمایا ماء زمزم لما شرب لا. نبی پاک علیہ السلام نے فرمایا زمزم پین تو پہلا بندہ جیڑی دعا کردا ہے دل وچ جیڑی تمنا لے کے پیندا ہے اللہ دی دعا نو قبول فرماندے نے.
اے نبی پاک علیہ السلام نے کچھ وقت دیتے نے اینا وقتاں دی اندر اللہ کدی بھی دعا نو رد نہیں کردا میرے محترم بھائیو انسان دا قابل اعتماد تے سب تو بڑا ہتھیار دعائے دعا نو لازم پکڑو میرے نبی پاک علیہ السلام دی ساری زندگی دعا نال مزین ہے اللہ کی دعا ہے اللہ سانو راج کے اللہ اپنے مالک دے سامنے منگن دی توفیق عطا فرمائے اللہ دعا زیادہ تو زیادہ کرن دی توفیق عطا فرمائے میں دعا کرنا اللہ تسی جتنے بھی سردی دے اندر آئے ہو بیٹھے ہو اللہ تواڈا نبی پاک دیاں حدیثاں میرا سنانا تواڈا سننا اللہ قبول فرمائے وما علینا الا البلاغ